سن کے بیٹھو اللہ تے تیری دل وی منی بیٹھا ہونا ہے کہ مولوی نے اللہ دا قران پڑھیا ہے اور تے تیرے کول بہانہ کوئی نہیں ہونا تو یا کہ یار گلاں تے مولوی دی ساری سچیاں مگر پوچھن کیوں وڈیاں رکھائی ودا ہے گلاں تے ساری دی صحیح ہے مگر فتوی کیوں ودا لیندا ہے گلاں تے دی ساری صحیح ہے مگر اے بڑا متشدد ہے بڑی سختی کرے دا ہے جڑا قران تو ود کے سختی کرے جڑا قران تو ود کے نرمی کرے اللہ دی لکھاں لکھاں لعنتاں دے تے سختی اونے کرے نا جیں قران کرے دا ہے نرمی اوتھے کرے نا جتھے قران کرے دا ہے میں کس بات دی بولی ہاں جڑا اللہ دے قران تے واکھا کراں قران نرمی کرے تے کلیم اللہ سختی کرے ایو جے کلیم اللہ تے اللہ دی لعنتاں ہوے مگر خدا دی ذات دا واسطے یا حیا کر اللہ دے قران دا حیا کر اللہ دا قران آتا ہے جے تینوں دنیا کتاباں نہیں آندیاں تو گرامر نہیں جاندا تو 8 سال مدرسے تے نہیں لائے صفحہ تے کھیفیاں نہیں لیاں تو ترجمہ نہیں پڑھیا ساری زندگی فضائل چائی ودا رہے ہیں ساری زندگی جو بندی جو بندی جو بندی سڑائی رکھے ساری زندگی تو کافرین دی لٹ لائی رکھی ہے ساری زندگی تو علم و اند نو چا کے کچھ لے ودا رہے ہیں اللہ فرمائیتا ہے جے تینوں دوئی گلا مولوی نہیں پتہ سیندے خالی انظر الانسان او بندہ خود اپنا مطالعہ کر خود تو ایک میں رب دی بڑی کتاب ہے اے دا مطالعہ کر جدا تو کوئی نہ آئے ماں دی چھاتی تو تے تیری ریڑھ دی ہڈی تو پانی رلایا ولا سا تیری ماں دے رحم دے اندر ٹکایا ولو تو تے شکلا بنایا ولے نو لوتھڑا بنایا ولو نو بوٹی بنایا ول تے نو پورا انسان بنایا جدا چوتھے مہینے دا ہویا ہے اس وقت تو ماں دے پیٹ دے اندر ہلن لگیا ہے اس وقت مارو تسلی ہو گئی میرے پیٹ دے اندر بچہ ہے او دے اندر اثر پھوک دے نے ہے ولو ولے سام سام کے پیر ودی رکھدی ہوندی ہے ولا قد وصین الانسان بوالدیہ اللہ کریم فرمائی دا ہے